السلام علیکم، کسان انفو یوٹیوب چینل خوش آمدید۔ دوستو، اس وقت آلو دی کاشت دا موسم شروع ہویا تے سامنے آلو دی بجائی ہو رہی ہے۔ آلو دی کاشت کس طرح کیتی جاندی ہے تے ادا کی طریقہ کار ہے؟ بجائی تو لگ کے آلو دی پٹائی تک اے کیڑی کیڑی چیزاں دی ضرورت ہوندی ہے؟ اے ساری معلومات اج انہاں کسان بھائیاں کولوں لواں گے۔ لوگ چوڑیاں اور کاس تو ہور کر دی جائے گی پھر کاپڑاں تو ہاں تے لگا دلی اے آلو جڑا اے بیج رہے نے ایدی حفاظت واسطے تاکہ ایدے تے کوئی بیماری اثر نہ کرے، ایدی سیفٹی واسطے ایدے اتے سپرے کیتی جاندی ہے۔ مشین دے وچ ٹینکی دے وچ ایدے سپرے کیتی جاندی ہے۔ مشین دے اتے ٹینکی بھی لگی ہوئی ہے، لیکن اج فی الحال انہاں نوں سپرے نہیں ملی تے اے سپرے نہیں کر رہے۔ اے جس وقت انہاں نوں اے سپرے ملے گی، اے پائی ہونی کیڑی سپرے کردے نے تے کس طرح کردے نے، اے وی تہانوں دکھاواں گے۔ اے آلواں دی فصل چودھری مجاہد کمبوہ صاحب اے لا رہے نے۔ ویسے تے انہاں دے کول وڈے ٹریکٹر وی ہیں، 385 ہارس پاور، اور اس تو علاوہ فورڈ وی انہاں دے کول ہے آ، لیکن اس مشین واسطے یا کھیلا کڈن والی کوئی بھی حل ہوئے وہ دے واسطے ٹریکٹر چھوٹا ہی کامیاب ہے، یا وہ ٹریکٹر جہدے ٹائر چھوٹے ہون، ٹائروں دی چڑھائی جڑی گھٹ تو گھٹ ہوے، ٹائر زیادہ چوڑے نہ ہون تاکہ جڑی پیچھے کھیل بن رہی ہے وہ خراب نہ ہوے۔ اس تو بعد آلواں دے بیج نو مشین دے ذریعے کھیلاں دے وچ کس طرح کیریا جاندا ہے اے تسی دیکھ لو۔ ساڈے نال اتھے کام کرن والے بھائی ہونی موجود نے تے باقی اس فصل دے بارے انہاں دے نال گل بات کرنے ہاں۔ السلام علیکم بھائی جی۔ وعلیکم السلام بھائی۔ ناں کی اپنا؟ محمد یعقوب ہے۔ اچھا، تسی آلو واسطے پہلی تیار کیتی ہے؟ جی سر۔ ایہدے تے پہلو کیڑی فصل سی اس پہلی؟ جی سی منجی۔ منجی کیڑا بیج؟ سپر فین۔ سپر فین، تسی اے جلدی وڈھا لئی ہے کہ آلو واسطے؟ آلو بیجنے سے تے جلدی وڈھا لئی ہے۔ اچھا، تے کیڑی مشین کو وڈھائی؟ چھوٹی پرالی والی مشین تو وڈھائی ہے بکت تو۔ اچھا، پرالی چک کے تے پھر اے پہلی کس طرح تیار کیتی ہے؟ پہلے پھر روٹر پھیریا سی انو۔ ایک واری روٹر، پھر اس تو بعد؟ پھر اللہ پھیریاں سی۔ اس تو بعد پھر روٹر پھیریا سی۔ اچھا، کنیاں سیاں لائیاں روٹر؟ چار روٹر دیاں، چار ہی اللہ دیاں۔ اچھا، ہن پہلی تیار کیتی ہے؟ پہلی ہو گئی تیار جی۔ جی۔ اچھا، اس تو بعد ہن تساں مشین لیاندی ہے؟ مشین لیاندی۔ مشین اپنی ہے کہ کرایے تے لیاندی؟ مشین اپنی لیاندی بھائی جان۔ اچھا، تے اپنی اگر کرایے تے لئیے تے کنا کرایہ ہوندا او دا کو پتہ ہے؟ اسی کرایہ لیاندے نہیں، اسی اپنی لیانے خود چیز جڑی خریدنی ہوے۔ ٹھیک ہے جی، تے کنے دی آ جاندی ہے مشین؟ اے آ جاندی 2.5 لاکھ دی۔ ٹھیک ہو گیا، تے اے مشین دے وچ آلو تسی اے کس طرح کٹ کے پاوندے یا چھوٹے چھوٹے اسرے پا دیندے؟ چھوٹے جڑے نے اس طرح پا دینے، وڈے ہون جڑے کٹ کے پائی دینے۔ کٹن دا کی فائدہ ہوندا؟ اگ جاندے نے او؟ ہاں جی، او اکھاں بچا کے کٹ لیندیاں نے پھر۔ ٹھیک ہے، تے او دا او کٹائی کس طرح ہوندی ہے؟ دیہاڑی تے ہوندی ہے یا کوئی ٹرالی دے حساب ہوندا؟ نہیں بھائی، دیہاڑی تے لائی دینے، بڈیاں لائی دیاں نے۔ اچھا، او یعنی کہ دیہاڑی حساب نال؟ تے او دی دیہاڑی کنی کو جاندی ہے تقریبا؟ او جے بیبیاں لائیے تے پھر انہاں دے دی 300 روپیہ دیہاڑی۔ ہاں جی۔ تے جے بندے لائیے تے پھر انہاں دے دی 700 روپیہ دیہاڑی۔ اے کی فرق ہے؟ تھوڑا کم کر، بیبیاں تھوڑا کر دیاں نے، بندے چک چکا کے گا وی لے جاندے نے بیبیاں، پھر اوتے اک تھاں تے بیٹھ کے کٹنا ہوندا ہے۔ ٹھیک ہو گیا جی، تے اس تو بعد ہن آلو لا کے اس تو بعد دا کی طریقہ کار؟ کی تے توانا بیجنا پے جانا؟
آلو کنے دیر بعد تیار ہو جائے گا؟ آلو ہو جائے گا تین مہینے لگ جائے، تقریباً تین مہینے، تین مہینے چ تیار ہو جائے گا۔ ہاں جی، اس تو بعد پھر دوانے دی فصل؟ ہاں جی، پھر دوانے دی فصل ہے۔ اے تسی کھیلاں دے تے آلو لا دتے نے؟ کھیلاں دے تے بھائی آلو لاتے نے، آلو لگ گئے نے، تے ہن اس تو بعد کیڑا عمل ایتا شروع ہوئے گا؟ اے دا عمل ہوئے گا جی، سپرے ہوئے گی گند دی۔ اچھا جی، اچھا اے تو ٹینکی لگی مشین تے سپرے نہیں کردی؟ کردی ہے جی، او دوائی نہیں سی ملی، سویرے دوائی ملنی ہے۔ اچھا، او آلواں تے سپرے ہوندی ہے کہ اتے بیماری نہ لگے؟ پانی لگے گا؟ ہاں جی، پانی لاواں گے سویرے جی۔ اچھا، نال کھاد پاواں گے، ڈرم کھور کے نکے دے اوتے دھراں گے۔ اچھا، او جی کھاد بھی، کھاد کیڑی کیڑی پاوندے جی؟ کھاد ہون پائیاں نے، تین بوریاں پائیاں ڈی اے پی دیاں۔ اچھا، او پے چکیاں نے؟ ہاں جی، سویرے پانی نائٹرو۔ صحیح، ہاں جی۔ اس تو بعد پھر کنیاں کھاداں پیندیاں نے کہ بس ایک اے پانی لاونی لائی جانا ہے تے کھاد پائی جانی ہے ہر پانی دے کا؟ اچھا، چوک کے ساٹے ہیں بیچو دے پالن دے آ گیا ہے چکیا روڈ دے۔ اچھا، تین مہینے تیار ہو جاندا ہے تے تقریباً کنا کہ نکل آندا پیلی چوں؟ پیلی چوں، ہاں جی، پچھلے سال دا حساب لایا کوئی؟ پچھلے سال دا لایا جی، 100 بوری 120 بوری بوری کنا وزن ہوندا ہے؟ بوری چ ہوندا 2.5 من، 2.5 من دی بوری، 100 120 بوری نکل آندی ہے۔ ہاں جی، زیادہ بھی ہو سکدی ہے، لیکن اس ٹائم ریٹ گھٹ جاندا ہے نا ایں دا آلو دا۔ ہاں جی، ہن تے ریٹ کافی زیادہ ہے، ہن کاشت تے نہیں نا ہے جی، ہن آلو کٹ آ رہے ہیں مارکیٹ دے وچ۔ آلو تے جڑا خراب ہو جاندا ہے اگر کوئی مہینہ دو ایسا رکھیے تے کی طریقہ کار اینو جڑا بچا سکن دا کوئی طریقہ کار ہے؟ بچان جی، سٹور چ بچتا جی، اوداں اتنے باہر نہیں بچتا، باہر پائیندے رہے آلو۔ ہاں جی، خراب ہو جاتے ہیں، خراب ہو جاتے ہیں، اکھا کٹ جاتے، اکھا سک جاتی ہیں انہوں دیا، پھر نہیں ضائع ہو جاتے ہیں، ضائع ہو جاتے ہیں۔ تو کی طریقہ کار اینو بچاؤن دا؟ سٹوراں چ کی ہوندا ہے؟ سٹوراں جی کولنگ ہوندی ہے جی، اے سی لگے ہوئے نے۔ ہاں جی، بوری دا حساب لیندے نے۔ یہ سٹور کیڑی جگہ تے نے؟ ہے کوئی اپنا؟ ہاں، ہفتہ بعد تے صحیح وال، صحیح والا ہفتہ بعد، ہفتہ بعد صحیح وال جی۔ وہ کرایہ لیندے نے؟ اگر رکھنا ہوے تے علی کرایہ تقریباً کنا کلا لیندے نے؟ کوئی ہے کہ اندازہ؟ 1100 روپیہ پوری دا ہے۔ 1100؟ کنے دیر واسطے؟ سیزن واسطے، سیزن 6 مرضی دا ہے، 6 مہینے یا سال؟ سیزن بعد چانا ہوندا سیزن وچ۔ جی، تھوڑا نکلا ہے آلو مثلا پیلی چ، تسی سٹور کر سکتے ہو، جی تسی بی لانا ہو تو تسی لے لو، 1100 روپے ایک بوری۔ ہاں جی، انہاں دا بھی کافی خرچہ ہوندا ہے نا، بجلی دا بل، ہاں جی بالکل، اے سی وغیرہ لائے ہوندے نے۔ جی ٹھیک ہو گیا، روڑے تے پارے، ہاں جی، اچھا وا، اوے تے روڑا پڑ گیا، ہاں اے نا لے لگا، کیوں پا کی نا تیرا یان کیڑا پنڈ دا؟ ਸਪਰੇ ਮਸ਼ੀਨ ਦੇ ਵਿੱਚ 12 ਵੋਲਟ ਡੀਸੀ ਮੋਟਰ ਲੱਗੀ ਹੋਈ ਹੈ ਜਿਹਦੀ ਕਿ ਤਾਰ ਇਸ ਟਰੈਕਟਰ ਦੀ ਬੈਟਰੀ ਦੇ ਨਾਲ ਲਾ ਦਿੱਤੀ ਜਾਵੇ ਤੇ ਸਪਰੇ ਕਰਨਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਅਗਰ ਇਹਦੀ ਤਾਰ ਨਾਲੋਂ ਲਾ ਦਿੱਤੀ ਜਾਵੇ ਤੇ ਇਹ ਮਸ਼ੀਨ ਸਪਰੇ ਕਰਨਾ ਬੰਦ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਤੇ ਇਹ ਸਾਹਮਣੇ ਇਹਦਾ ਮੀਟਰ ਵੀ ਲੱਗਿਆ ਹੋਇਆ ਇਸ ਮੀਟਰ ਦੇ ਉੱਤੇ ਇਹਦਾ ਪ੍ਰੈਸ਼ਰ ਮਸ਼ੀਨ ਦਾ ਚੈੱਕ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਦੋਸਤੋ ਅਗਰ ਇਹ ਵੀਡੀਓ ਤੁਹਾਨੂੰ ਅੱਛੀ ਲੱਗਿਆ ਤਾਂ ਇਹਨੂੰ ਲਾਈਕ ਕਰਿਓ ਅਤੇ ਕਿਸਾਨ ਇਨਫੋ ਯੂਟਿਊਬ ਚੈਨਲ ਨੂੰ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਜ਼ਰੂਰ ਕਰਿਓ ਅਤੇ ਨਾਲ ਬੈਲ ਆਈਕਾਨ ਨੂੰ ਜ਼ਰੂਰ ਦਬਾਇਓ ਤਾਂ ਕਿ ਆਉਣ ਵਾਲੀਆਂ ਨਵੀਂ ਦਿਲਚਸਪ ਵੀਡੀਓ ਅਤੇ ਮਾਲੂਮਾਤੀ ਵੀਡੀਓ ਦਾ ਨੋਟੀਫਿਕੇਸ਼ਨ ਤੁਹਾਨੂੰ ਜ਼ਰੂਰ ਮਿਲ ਸਕੇ।